بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے تمام دوستاں نوں السلام علیکم۔ قطعہ پیش کرنا کہ میری اکھیاں دے اتھرو نئیں، میری اکھیاں دے اتھرو نئیں، تریکاں رون لگ پئیاں۔ میری اکھیاں دے اتھرو نئیں، تریکاں رون لگ پئیاں، اسے سنگویں چوراہے تے اڈیکاں رون لگ پئیاں۔ اسے سنگویں چوراہے تے اڈیکاں رون لگ پئیاں۔ کوئی ساون تے بھل بیٹھا، کسے شبنم دا شک کیتا۔ کوئی ساون تے بھل بیٹھا، کسے شبنم دا شک کیتا۔ میری قسمت ہتھیلی تے دو لیکاں رون لگ پئیاں۔ بہت شکریہ۔ ایڈا وی خوش نہ ہو توں زلفاں سنوار کے، ایڈا وی خوش نہ ہو توں زلفاں سنوار کے، روسی ضعیفی تیری جوبن اتار کے۔ شاہ جی، کوئی غریب ہے فاقے گنیندا بیٹھا ہے، اپنی جھونپڑی دے تیلے کھلار کے۔ شاہ جی، کوئی غریب ہے فاقے گنیندا بیٹھا ہے، اپنی جھونپڑی دے تیلے کھلار کے۔ کہ غیراں دی نصیحت دا اثر ہوندا ودا اے، غیراں دی نصیحت دا اثر ہوندا ودا اے، کاسہ وی بغاوت دی نذر ہوندا ودا اے۔ کاسہ وی بغاوت دی نذر ہوندا ودا اے۔ پوندی اے کرن ہنج تے جداں سورج دی نگاہ چوں، انج لگدا اے جیویں روون وی امر ہوندا ودا اے۔ انج لگدا اے جیویں روون وی امر ہوندا ودا اے۔ دوہڑا جی کہ اساں مدھم سویرا کی کرنا اے جٹ راج دوپہر دا دے چا۔ اساں مدھم سویرا کی کرنا اے جٹ راج دوپہر دا دے چا۔ اسی شاہ جی اپنی ذات توں دور آں، سانوں جٹ اسرار دا دے چا۔ چلو عشق دا فخر امام ہوندا اے، چلو عشق دا فخر امام ہوندا اے، پر کج معیار دا دے چا۔ جیہڑے گھنگرو ذوق شناسی کردن، مزہ اس جھنکار دا دے چا۔ بہت شکریہ۔ غزل پیش کرنا جی۔ کہ زلف نہ کھولو، قید گھٹاواں رہن دیو۔ زلف نہ کھولو، قید گھٹاواں رہن دیو۔ ہوٹھ میرے تے ٹھڈیاں ہاواں رہن دیو۔ ڈردا رہنا کل مکلا ویہڑے وچ، ڈردا رہنا کل مکلا ویہڑے وچ، میرے ساویں ہک پرچھاواں رہن دیو۔ بہت شکریہ۔ کہ میرے ساویں ہک پرچھاواں رہن دیو۔ میرے بدن تے زور ضعیفی کر گئی اے، میرے بدن تے زور ضعیفی کر گئی اے، ہن نہیں سہندا سخت سزاواں رہن دیو۔ بہت شکریہ۔ ہن نہیں سہندا سخت سزاواں رہن دیو۔ چڑھ گئی اے اسمان تے گڈی قسمت دی، چڑھ گئی اے اسمان تے گڈی قسمت دی، کٹو نہیں ہن ڈور تلاواں رہن دیو۔ کٹو نہیں ہن ڈور تلاواں رہن دیو۔ سنیا ہوسیا لفظ معلق ہو ویندن، سنیا ہوسیا لفظ معلق ہو ویندن، زہر نہ گھولو وچ فضاواں رہن دیو۔ زلف نہ کھولو، قید گھٹاواں رہن دیو۔ پردہ پا کے میرے سارے جرماں تے، پردہ پا کے میرے سارے جرماں تے، معاف کرو سرکار خطاواں رہن دیو۔ زلف نہ کھولو، قید گھٹاواں رہن دیو۔ ٹاواں ٹاواں دھپاں وی ہن ساڑدیاں، ٹاواں ٹاواں دھپاں وی ہن ساڑدیاں، میرے چار چفیرے چھاواں رہن دیو۔ زلف نہ کھولو، قید گھٹاواں رہن دیو۔ تنہائی وچ تاج محل وی نہیں بھاندے، تنہائی وچ تاج محل وی نہیں بھاندے، رکھو اپنے کول دعاواں رہن دیو۔ کجھ نہ آکھو، ساہ دا کوئی اعتبار نہیں۔ کجھ نہ آکھو، ساہ دا کوئی اعتبار نہیں، اپنے گل شاہ جی دیاں باہواں رہن دیو۔ زلف نہ کھولو، قید گھٹاواں رہن دیو۔ کہ تسیں اچیاں اڑاناں نوں ہمیشہ سوچدے رہے ہو۔ تسیں اچیاں اڑاناں نوں ہمیشہ سوچدے رہے ہو، دھیاناں وچ دھیاناں نوں ہمیشہ سوچدے رہے ہو۔ اساں زیر زمیں رل گئے کسے مجبور نوں لبھدے۔ اساں زیر زمیں رل گئے کسے مجبور نوں لبھدے، تسیں تاں آسماناں نوں ہمیشہ سوچدے رہے ہو۔ دھیاناں وچ دھیاناں نوں ہمیشہ سوچدے رہے ہو۔ اساں غربت دے مہمان ہائیں، اساں غربت دے مہمان ہائیں، تکلف دور رہ ویندن۔ شاہی میزباناں نوں ہمیشہ سوچدے رہے ہو، دھیاناں وچ دھیاناں نوں ہمیشہ سوچدے رہے ہو۔ فقیراں دی حیاتی وچ مصیبت قرب وچ رہی ہے۔ فقیراں دی حیاتی وچ مصیبت قرب وچ رہی ہے۔ تسیں تاں مہرباناں نوں ہمیشہ سوچدے رہے ہو، دھیاناں وچ دھیاناں نوں ہمیشہ سوچدے رہے ہو۔ اساں جذبہ فنا کیتا تے اپنی ذات وچ مر گئے۔ اساں جذبہ فنا کیتا تے اپنی ذات وچ مر گئے۔ بازیگر اعلاناں نوں ہمیشہ سوچدے رہے ہو، دھیاناں وچ دھیاناں نوں ہمیشہ سوچدے رہے ہو۔ غلط فہمی دے وچ رہ کے اسیں شاہین ٹھہہ اڈ گئے۔ غلط فہمی دے وچ رہ کے اسیں شاہین ٹھہہ اڈ گئے۔ شکاری باغباناں نوں ہمیشہ سوچدے رہے ہو، دھیاناں وچ دھیاناں نوں ہمیشہ سوچدے رہے ہو۔ اساں کلیاں دے واسی نوں تاں رم جھم توں وی ڈر لگدا ہے۔ اساں کلیاں دے واسی نوں تاں رم جھم توں وی ڈر لگدا ہے۔ تسیں چڑھدے طوفاناں نوں ہمیشہ سوچدے رہے ہو، دھیاناں وچ دھیاناں نوں ہمیشہ سوچدے رہے ہو۔ بہت شکریہ۔ میرا اظہار کڑوا ہا، تساں شاہ جی بھلا چھڈیا۔ میرا اظہار کڑوا ہا، تساں شاہ جی بھلا چھڈیا۔ حیا دے رازداناں نوں ہمیشہ سوچدے رہے ہو۔ آخری دوہڑا پیش کر کے اجازت چاہساں۔ کہ تیری بنھی ہوئی زلف دا اوڈھر ناہی، میری حسرت دی روداد آہی۔ بہت شکریہ۔ تیری بنھی ہوئی زلف دا اوڈھر ناہی، میری حسرت دی روداد آہی۔ میرے دل مقتول دی سازش وچ تقدیراں نوں ارشاد آہی۔ میرے دل مقتول دی سازش وچ تقدیراں نوں ارشاد آہی۔ وت شاہ جی ہر ڈسکارے دا، وت شاہ جی ہر ڈسکارے دا، میرا اتھرو با امداد آہی۔ میرے ٹرن they بعد دسیندا ہوسیں جو صدی 15ویں دا فرہاد آہی۔ بہت شکریہ۔ گیا بھل مسلم تخلیق دا مقصد، گیا بھل مسلم تخلیق دا مقصد، تائیں گیا اسلام زنگی اے۔ فطرت تبدیل ماحول چا کیتی، دل نرم گئے پتھری اے۔ اخلاق نیت کردار نہ رہے، اخلاق نیت کردار نہ گئے، گیا سچ شاہ جی نظری اے۔ شاہ عمر عزیز دے جملے وک گئے، ہن محض فرنگی جی اے۔